ساگر بھائی چلے گئے، شاہ جی یقین کریا اے، انہاں دیہاں چ نہ بہوں منگی اے سبحان اللہ، لیکن ایتھوں نکلدی نہیں۔ او کیوں نہیں نکلدی بھئی؟ نہ 4000 ریٹ ہووے تے نہ مار سبحان اللہ آکھے۔ او جنہاں نوں 2100 توں ڈھئی اے، او تے آکھو سبحان اللہ۔ ذرا ہتھ چا کے اللہ دا شکر ادا کردے ہوئے آکھو سبحان اللہ۔ شکریہ، بڑی مہربانی۔ بندے ہسن، گل ایہا ہے، ہولو ہولو نکلدی رہندی ہے۔ اللہ پاک، بالکل ایہہ گل ہے، سچی بات ہے، مالک سب تے کرم فرمائے۔ آؤ اک نعت سننا، فیر منقبت پڑھنے آں۔ حضرات توجہ۔ ہاں، ہاں، محبوبا، محبوبا، تیریاں شاناں دی کسے بشر نوں سمجھ نہ آئی۔ محبوبا، تیریاں شاناں دی کسے بشر نوں سمجھ نہ آئی اے۔ لجپالی ختم تہاڈے تے، لجپالی ختم تہاڈے تے، میں دنیا کل ازمائی۔ لجپالی ختم تہاڈے تے، میں دنیا، بسم اللہ، میں دنیا کل ازمائی۔ 1 لکھ تے 24,000 وچوں میرے سوہنیا، کل سنسار وچوں تیرے نال دا سوہنا نہیں ملیا۔ بڑی مہربانی، ذرا اک واری ضرور ہتھ اٹھا کے کہہ دیو، تیرے نال دا سوہنا نہیں ملیا۔ جتھوں تیک میں نظر بھوائی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ غوثیہ، اللہ محمد چار یار، ہادی خواجہ قطب فرید۔ تیرے نال دا سوہنا نہیں ملیا، جتھوں تیک میں نظر بھوائی۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، اجر عطا فرمائے۔ ویکھنا ذرا، سرکار دی نعت پیش کر رہے ہاں شاہ جی۔ مشکل بڑا نعت پڑھنا، لیکن میں کوشش کر رہیا۔ کسے نوں بخت اچے دی لوڑ ہووے تے میرے بزرگاں سمیت دوئی لین تے ہتھ اچیرڑا کریا اے، اللہ تہاڈا بخت اچا کرے۔ سننا ذرا، گل سننا، گھڑی ضائع نہ کریا اے، گھڑی نہیں ضائع کرنی۔ دل سے جو نکلتی ہے وہ بات اثر رکھتی ہے۔ میں کجھ لو لائی بیٹھا تے اللہ کرے تہاڈے وچوں وی کسے دی لگے تے کم بن جائے۔ قبلہ شاہ جی، شعر ہے۔ بے عقلے تے پہچان دے نہیں تیری ذات دے بارے جان دے نہیں۔ اک میم دا پردہ اٹھ جاوے، اللہ کرے تہاڈا ہتھ وی اٹھ جائے، ذرا چا کے آکھو، اک میم دا پردہ اٹھ جاوے، مڑ لکنی بات نہ کوئی۔ اک میم دا پردہ اٹھ جاوے، مڑ لکنی بات نہ کوئی۔ محبوبا، تیریاں شاناں دی کسے بشر نوں سمجھ نہ آئی۔ حضرات جاگنا، حضرات جاگو، سحری the time ہو گیا۔ سننا ذرا، بڑا ٹائم ہے۔ ایس ویلے رب پچھدا ہے، او جاگدے ہو، ہے کوئی بخشش منگن والا؟ ایڈی سوہنی گل کر رہیا، ذرا توجہ کرو۔ سرکار دے بوہے تے آئے بیٹھے ہو، ٹھیک ہے؟ سرکار دی محفل اے، سرکار دا بوہا اے۔ حضرات توجہ۔ تیرے در تے جو جھاڑو دیندے ہن، اوہ جنتاں بیٹھ ونڈیندے ہن۔ بہلول جیہا دیوانیاں نے، شاہ جی بہلول، پیر جی بہلول جیہا دیوانیاں نے تیرا ہو کے شان تاں پائی، محبوبا تیریاں شاناں دی کسے بشر نوں، کسے بشر نوں، کسے بشر نوں۔ میں تے یقین کرو کوشش کر رہیا کہ محفل لٹ لواں، ٹھیک اے، میں تے کوشش کر رہیا کہ محفل لٹ لواں، جھولی پھیلا رہیا۔ شعر ایڈا وڈا اے، کوئی میرے نال بزرگ رل جاوے، بزرگ، میرا بابا رل جائے، مہربانی کرنا، تاکہ ساریاں دا کم بن جائے۔ اک نظر کرم دی بھال ماہی، مینوں کوجھڑی ویکھ نہ ٹال ماہی۔ حسنین دا صدقہ دے سوہنا، جیہڑا منگن آیا کوئی، جیہڑا منگن آیا، حسنین دا صدقہ دے سوہنا، جھولی تابش آن وچھائی۔ حسنین دا صدقہ، سیدہ طیبہ طاہرہ دا صدقہ دے سوہنا، جھولی تابش آن وچھائی۔ حیدر دا صدقہ دے سوہنا، جھولی تابش آن وچھائی۔ محبوبا تیریاں شاناں دی کسے بشر نوں سمجھ نہ آئی۔ اچھا جی، اک شعر واسطے بھائی حکم کر رہے نیں نعت دا، اوہ پڑھ کے فیر میں منقبت پڑھنی اے، یعنی مولا کائنات اور حسنین کریمین دی بارگاہ چ حاضری پیش کر کے۔ یقین کریا اے بھئی کوئی جی، انہیں کوئی پنجاں چھ شعراں تے حاضری مکمل کر دیساں۔ سبحان اللہ، تساں ساہ آکھی۔ ویسے آ دل دل چ ہی آکھی رکھو تے مالک مہربانی فرما دیسی۔ ٹائم ای ایہو جیہا، میں تہانوں تنگ نہیں کرنا۔ ایہہ ٹائم ای ایہو جیہا تے میں چاہنا کہ سانوں وی ساڈی سوہنی حاضری ہو جائے، سرکار قبول فرمان تے تہاڈی وی سوہنی حاضری ہو جائے۔ ایویں میں آکھاں تے کسے بندے دا دل دکھے تے فیر محفل ساری ڈسٹرب رہسی، اس واسطے نہیں۔ اللہ پاک مہربانی فرمائے، اپنی رحمت نازل فرمائے تہاڈے تے ساڈے تے۔ آؤ توجہ کرو، بڑی مہربانی۔ شاہ جی، آپاں کلے تے نہیں رہ گئے؟ اچھا، اللہ خیر کرے۔ بڑا کچھ اے، لیکن تسی تے میں ویکھ نہیں سکدے۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ آؤ۔